رحمت دا دریا الہی مولا ہر دم وگدے تیرا جیک قطرہ مولا رحمت پائیں تے کی گٹ جان دے تیرا لگے چلائیے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے حبشی نو ویخلا وہ ذرا نہیں جے ڈولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا ایک گناہ تیرا لوکی ویکھن تے دیول دیسی نکالا تے لکھ گناہ تیرے اللہ ویکھے او پھر بھی پردے پاوے بسم اللہ الرحمن الرحیم ان رحمت اللہ قریب من المحسنین یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام ہون امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار مومنہ دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے پیارے بھائیوں بزرگوں نوجوان ساتھیوں قابل احترام اسلامی روحانی ماؤں بہنوں بھائیوں دعا ہے اللہ ذوالجلال والاکرام خطبہ جمعۃ المبارک دی ادائیگی واسطے میری تہاڈی سبنا دی حاضری مالک اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمائی آج دے خطبے دا میرا موضوع ہوئے گا نیکی کرو اور اللہ کو اجر پاؤ میں انشاءاللہ تعالی اللہ دی توفیق دے نال باذن اللہ اسے ہی عنوان تے مکمل گفتگو کرانگا مینوں انج لگدا پے تہاڈا ٹائم مک جائے گا میرا مضمون نہیں مکے گا اللہ دی توفیق دے نال تو میرے مشفق و مہربان
پیارے بھائی قاری ارشد صاحب حفیظہ حاجی راشد مدن پوری صاحب حفیظہ اللہ، حافظ عمر فاروق ارشد صاحب اور تسی سارے بزرگ نوجوان، اللہ تعالیٰ تمام دیاں محبتہ مالک اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمائی۔ تو آئیے ابتدا اندر جڑی میں گل تانوں سمجھان لگا وا، اینوں بڑی توجہ دے نال سنیا جی انشاءاللہ۔ جے اے دو جملے تساں دھیان نال سن لے سارا جمعہ تانوں سمجھ آ جائے گا، پوری توجہ دی ضرورت ہے۔ ایک امام صاحب گزرے نے، امام ابن جوزی رحمہ اللہ، انہوں نے اپنی کتاب سعید الخطر دے اندر بڑی دو اہم باتاں لکھیاں سننے والیاں دے بیان کرتے ہیں۔ جدو بندہ نیکی کردا ہے، نیکی کرنا اندر جدو بندہ تکلیف محسوس کردا ہے، بندہ پریشان ہو جاندہ ہے نیکی دے معاملے اندر، مومنٹ تے گھبراندا ہی نہیں، لیکن بندہ جدو نیکی کردا ہے نیکی دے معاملے اندر انہوں تکلیف برداشت ہوندی ہے۔ امام صاحب فرماندے نے جدو مومن آدمی نیکی کر لیندا ہے تے او دا اجر تے ثواب باقی رہندا ہے، تکلیف مک جاندی ہے، نیکی پیچھے رہندی ہے۔ نمبر دو، ایک بندہ گناہ کردا ہے، گناہ کردا ہے لذت دی خاطر، وقتی طور تے لذت تے مل جائے گی لیکن او دا عذاب ہمیشہ باقی رہے گا۔ تو دعا کرو اللہ سانو گناہ تو مالک بچائے تے نیکیاں کر دی اللہ توفیق عطا فرمائے۔ نماز پڑھنا بڑی وڈی نیکی ہے، قرآن پڑھنا بڑی وڈی نیکی ہے، ماں باپ دی خدمت کرنا بہت بڑی نیکی ہے، مسجد بنانا بہت بڑی نیکی، مدرسہ بنانا بہت بڑی نیکی ہے، رستہ بنوانا بہت بڑی نیکی ہے۔ حضرات آئیے سنیے، رب تعالیٰ نے بہار پیدا کی تھی، اللہ دا قرآن بھی سنو، مدینے دے تاجدار پیغمبر محمد الرسول اللہ، محبت نہ پڑھو درود۔ میں نہیں سمجھن دیا میں 1000 بندہ میرے سامنے بیٹھا ہے، میں اس انداز نہ تانوں تقریر سنا رہے ہیں اللہ دی توفیق دے نال، ذرا بیدار ہو تاکہ گجرا والے تو میں چل کے آیا میری تھکاوٹ تے لتھے، ذرا تسی انج محبت نہ بولنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سنایا جا گا انشاءاللہ، تسی پوری توجہ فرماؤ۔ اے جی اندر دے ڈبے چل دے نہیں چلا دو ذرا، ہیں جی باہر دا بھی چلدا رہتے خیر صلاح، میں دینا کوئی مسئلہ نہیں، ٹاؤن والے سارے ہون، چلو ٹھیک ہے ٹھیک ہے۔ آئیے سنیے ذرا رب تعالیٰ دا قرآن، انشاءاللہ پورے خطبے اندر کسے دے بندرے ایک کوئی گل خلاف نہیں ہوئے گی، کسے دا دل نہیں دکھایا جائے گا۔ میرے بھائی اہل حدیث بھی سنن، دیوبندی بھائی بھی سنن، بریلوی بھائی بھی سنن، انشاءاللہ تسی آج بہت کچھ حاصل کر کے جاؤ گے اللہ دی توفیق دے نال۔ آئیے ذرا سنیے، بیدار ہو کے کلام الرحمن نو سنیے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، عرش والے رب نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے مالک کائنات نے قرآن نازل کیتا ہے۔ کس سینے تے قرآن آیا ہے؟ جے سینے دی واری آئی، میں 2 آیتاں پڑھ کے تے اپنا مضمون شروع کرنا چاہنا وا۔ کس سینے تے قرآن ہے؟ پہلا مقام پارا آ گیا جے 19 علی قلبی کا لتکون من المنذرین۔ کس سینے تے قرآن ہے؟ دوسرا مقام ہن پارا آ گیا جے 3 الم نشرح لک صدرک، پاک سینے تے اللہ پاک دا قرآن ناز آیا جے، سینہ بھی پاک ہے، سرکار دا پسینہ بھی پاک ہے، تے نبی پاک دا مدینہ بھی، سرکار دا مدینہ بھی پاک ہے۔ مدینے دی گل انشاءاللہ کے جا کے سناواں گے، پوری توجہ فرماندے جانا نا۔ رب تعالیٰ نے بہار پیدا کی دی جے، غور کیجئے، مالک کائنات دا قرآن جے، سورۃ الاعراف ایت نمبر 56 پارا آ گیا جی 8واں، رب تعالیٰ دا قرآن ذرا سنیے۔ ان رحمت اللہ قریب من المحسنین، ایدہ ترجمہ کیے بے شک لوگو اللہ پاک دی رحمت نیکی کرنے والیاں دے قریب جے۔ رب دی رحمت کنہ دے قریب ہے جی میرے بزرگو؟
ਮੈਨੂੰ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਖੁਸ਼ੀ ਬਾਤ ਇਸ ਇੱਥੇ ਆ ਕੇ ਖੁਸ਼ੀ ਇਹ ਹੋਈ ਹੈ ਕਿ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਿਆਣੇ ਤੇ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਬੈਠੇ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ ਰੱਬ ਹਯਾ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕੌਣ ਆ ਤੁਹਾਡਾ ਅਦਬ ਨਾ ਕਰਾਂ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡਾ ਬਜ਼ੁਰਗੋ ਪਿਆਰ ਕਰਨਾ ਰੱਬ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਸੀ ਕਿਉਂ ਨਾ ਕਰੀਏ इंशाअल्लाह एक वक्त आएगा कारी इरशाद साहब आज एक गल नोट कर लो एक वक्त आएगा यह जगह छुट जाएगी 20 साल बाद हाजी सराशद साहब कारी साहब नाल मेरी मुलाकात हुई अज 20 साल बाद अल्लाह पाक इन्हां नूं सेहत वाली ईमान वाली लंबी जिंदगी 2003 का मैं मिलिया तो अज मिलिया ये भी मैनू नोट है मैं गल एक एक गल नोट करना अल्लाह की रहमत नाल जरा तवज्जो फरमाओ रब दा कुरान सुनिए जरा मुहब्बत व अकीदत दे नाल मैं कुरान पाक दी आयत फिर पढ़ना चाहना पूरी मुहब्बत नाल सुनो जरा हैं जी किया दिल ला के पूरी तवज्जो दे नाल सुनोगे तो इंशाअल्लाह गल छेती समझ आ जाएगी इन्ना रहमतल्लाहि करीब मिनल मुहसिनीन बेशक अल्लाह पाक दी रहमत ने की करने वाले दे करीब है हुन नबी पाक दा फरमान जरा सुनते जाइए जनाब दा ईमान दादा हो जाए तरगीब व तरहीब है 3162 नंबर जरा हदीस सुनते जाइए जनाब हजरत अबू ज़र रजी अल्लाह तआला अन्हु हदीस पाक दे रावी ने बयान कर दे ले सोने पाक नबी जनाब मुहम्मदुर रसूलुल्लाह फिर पढ़ो दरूद ਇਹ ਗੱਲਾਂ इंशाअल्लाह ਤੁਹਾਡੀ मस्जिद चो खत्म होनियां चाहिए ने नफरत वालियां मुहब्बत की फिजा पैदा करो सरकार का नाम आए तो की पढ़ना है सल्लल्लाहु अलैहि वसल्लम अब्दुल्ला यासीन सीढ़ी वाले आए ने एक एक गल नोट फरमा रहे ने पूरी तवज्जो फरमाते जाना कारी साहब ए हदीस सुनाने तो पहले फरमाने मुस्तफा मैनू याद आया इन्ना प्यारा फरमान मैं पढ़ा एक छोटा जिहा अल्लाह दी कसमें तुहाडे सीने ठंड पै जाए बड़ी प्यारी गल मैं लगा जे तुहानू सुनान हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला हदीस पाक दे रावी ने ते जामे तिरमिज़ी दी हदीस है जिन्नियां गल्लां मैं करनियां ने पक्कियां करनियां ने सच्चियां करनियां ने ते सही करनियां इंशाअल्लाह तआला कहो इंशाअल्लाह आपने नबूवत वाली जुबान विचों मोती बखेरे ने ते आपने पता की फरमाया नज़्ज़रल्लाहु अमरा समीआ मिलना हदीसा क्या तर्जमा नबी पाक ने फरमाया जेड़ा मेरा गुलाम मैं मुहम्मद दी एक हदीस सुनदा पढ़ो दरूद उची सल्लल्लाहु अलैहि वसल्लम 2 नहीं किया 5 नहीं किया 50 नहीं किया 1000 नहीं किया फरमाया जेड़ा मेरा गुलाम मेरा ताबेदार एक मेरी हदीस सुन दे ते फिर 3 काम कर दे किन्ने काम जी 3 काम नंबर 1 हदीस नू याद कर लिया नंबर 2 हदीस ते अमल कर लिया नंबर 3 हदीस अगे पहुंचा दी सुना दी आज तो 1450 साल पहले नबूवत वाली जुबान विचों दुआए खैर निकल गई हाय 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 इतनी प्यारी दुआ नबी पाक ने कर छड़ी है ऐ मेरे अल्लाह आप फरमाते हैं मेरे परवरदिगार आलम जेड़ा मेरा गुलाम मेरी एक हदीस सुनदा है फिर उन्होंने याद करदा है फिर उहदे ते अमल करदा है फिर उन्होंने अगे पहुंचा दिंदा सुना दिंदा है अल्लाह ऐसे मेरे उम्मती दे ऐसे चेहरे दी रौनक नूं तरो ताज़ा ते बहाल रख लो तुहाडे बहन दा मुੱਲ पै गया जी हुण जुमा छड्ड भी दी ते खैर सल्ला की ख्याल है कितनी एक हदीस ते जो अमल हो जाए ते फायदा नहीं जी सुबहान अल्लाह हुन पूरी तवज्जो फरमाओ जरा मेरे पाक नबी जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे सहाबी हजरत अबू ज़र रज़ी अल्लाह तआला बयान करते ने पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैनू वसीयत की थी आप सरकार ने मैनू नसीहत फरमाई है ते की फरमाए आमीनल हसनात अमीनल हसनात ला इलाहा इल्लल्लाह हिया अफजलुल हसनात
مکی مدنی سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمائے، آپ فرماتے ہیں اے میرے ابو ذر پیاریا، اگر تیرے کولوں کوئی گناہ ہو جائے، کوئی غلطی ہو جائے، گناہ کرن تو بعد بیٹھ نہ جایا کر، آرام نہ کریا کر، بلکہ گناہ ہو جائے، غلطی ہو جائے، فوری طور تے نیکی کریا کرنا۔ جدو تو گناہ تو بعد نیکی کریں گا، نیکی تیری ہمیشہ رہے گی، گناہ تیرا ختم ہو جائے گا۔ مسئلہ سمجھئے، مسئلہ ان رحمت اللہ، قرآن دی آیت پڑھو سارے مل کے، ان رحمت اللہ قریب من المحسنین۔ آئیے ذرا دوسرا مسئلہ شروع کریے۔ علامہ ناصر الدین البانی رحمہ اللہ نے سلسلہ حدیثیں سے اندر حدیث لے آندیے، حدیث نمبر آگی جے 337 غور کرتے جائیے۔ سید الشہداء حضرت امیر حمزہ نے رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے اسلام دی خاطر اپنا تن من تے دن قربان کر دیتا ہے، کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائے ایک او بندہ ہے جڑا وقت دے حکمران دے سامنے، جابر ظالم حکمران دے سامنے لوگاں نو نیکی دی دعوت دیندا ہے، برائی تو منع کردا ہے۔ اے گناہ مومن آدمی دا، اے گناہ عقیدہ توحید والے دا، جابر تے ظالم حکمران دے سامنے لوگاں نو نیکی دی دعوت دے رہا مومن آدمی، گناہ تو ہمیشہ رہنا پیچھا رہنے واسطے دعوت دے رہے، یعنی گناہ تو بچ جا، نیکی کر۔ ظالم جابر حکمران دے سامنے امر بالمعروف اور نہی عن المنکر دا پیغام دے رہے ہیں، اس جرم دی پیرے انہوں شہید کر دیتا جاندے، انہوں قتل کر دیتا جاندے، او دے جسم دیاں بوٹیاں بوٹیاں کر دیتیاں جاندیاں نے۔ کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائے جنہ اللہ پاک نے سید الشہداء نو رتبہ عطا کیتا ہے، او نہیں اللہ پاک اس نیکی دی دعوت دین والے مومن آدمی نے مقام عطا کر دے گا۔ ادا کی گناہ ہے کہ لیکن نیکی دی دعوت دے رہے ہیں، برائی تو روک رہے، اے گناہ ہے، اے جرم دی بارو شہید کر دیتا گیا، قتل کر دیتا گیا۔ قبلی والے مصطفیٰ نے فرمائے جنہ میرے رب نے سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ عنہ عظمت مقام عطا کیتی ہے، انہی اللہ پاک اس مومن آدمی نو بھی رتبہ عطا فرما دے گا۔ کون کہہ رہے نے؟ محمد الرسول اللہ۔ پڑھو درود اچھی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قرآن کہہ رہے آئے ان رحمت اللہ قریب من المحسنین۔ جے تسی توجہ کرو، جے سادہ لفظ ترجمہ نہ سنا دیں کیا بات ہے، کیا بات ہے، پوری توجہ فرماؤ نا میرے بزرگوں، جوانوں، سننے والی میری ماں بہنوں، پوری توجہ دی ضرورت ہے۔ رحمت دا دریا الہی مولا ہر دم وگدے تیرا جیک قطرہ مولا رحمت پائیں تے کی گٹ جان دے تیرا اللہ جیجے تو ایک قطرہ رحمت پائیں اتے کم بن جان دے میرا۔ اللہ پر سانو بڑھ چڑھ کے نیکی کرنے دی مالکہ توفیق عطا فرما۔ آئیے ذرا گل بڑی پیاری سمجھنے والی جے صحیح مسلم شریف ہے 671 نمبر حدیث سندے جائیے۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرماتے نے، آپ کہتے ہیں میں جنت اندر ایک بندے نو دیکھے آئے، او جنت اندر بڑا خوش نظر آندہ پہ آئے، اچل کے چلتا پہ آئے،
چہل قدمیاں کردا پے بڑا خوش نظر آ رہے. آپ فرماتے ہیں میں جبریل امین نو سوال کیتا جبریل اے کون نصیباں والا ہے اے کون مقدراں والا ہے جڑا جنت اندر بڑا خوش نظر آ رہے انہیں کیڑا ایڈا وڈا نیکی والا عمل کیتا ہے. جناب جبریل امین جواب اندر کہندے نے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی دنیا دے اندر نا اے بڑی وڈی نیکی کر کے بندہ آیا دے لوگ آواز کا رستہ چلدا سی رستے دے درمیان اندر سڑک دے درمیان اندر ایک بہت بڑا درخت لگا سی جیڑا بھی مسافر دا گزر ہوندا سی او درخت دی وجہ تو پریشان ہو جاندا حادثہ پیش آندا تکلیف محسوس کردا مسافر راہی بندہ اس اللہ والے نے درخت نو کٹ دیتا ہے درخت نو زمین تو ہی کھاڑ دیتا ہے رستہ صاف ہو گئے اے نیکی والا عمل کر کے آئے. کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماتے نے جبریل اللہ پاک نو فریدا اے نیکی والا عمل پسند آئے رب نو عمل بھی پسند آ گیا اللہ پاک نے جنت بھی عطا کر چھڑی. قرآن آ گیا حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان. قرآن کہندہ نیکی دا بدلہ نیکی تو سوا اور کچھ نہیں ہے گا تسی اپنے رب دی کس کس نعمت نو جھٹلاؤ گے. عرشاں والے آسی تیرے کے دعا کرنے پھر میرے مالکا تیرے پیغمبر دا فرمان مسافر بندے دی دعا رب قبول کر دے. اللہ میں تیرا مسافر بندہ تیرے دین دا دائی بھی ہاں عرشاں والے جب تک میری سب دی زندگی ہے اللہ سانو بڑھ چڑھ کے نیکیاں کرنے دی مالکا توفیق عطا فرما. پھر کہو آمین. حضرات ذرا غور کیجئے آؤ میں بات اگے چلانا چاہنا وہاں ذرا محبت ہی چھل ہے درود پاک دی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سن دے جانا. حلیت الاولیاء جلد نمبر 7 صفحہ نمبر 62 گل بڑی پیاری سمجھنے والی دے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ذرا پہلے سنو نا. امام صاحب دی گل میں تنوں بعد اندر سنانا وہاں مسلم شریف ہے 1893 نمبر حدیث ہے. آپ سرکار نے کیا فرمائے من دل علی خیر من دل علی خیر فلہ مثل اجر فإلیہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک او بندہ ہے جڑا نیکی کردا ہے دوسرا او بندہ ہے جڑا نیکی دسدا ہے. او فیصلہ بادیو غور کر دے جانا محبت و عقیدت دینا سننے والے مرد و خواتین حضرات نبی پاک دا فرمان سن دے جاؤ نا. ایک او بندہ ہے ایک نیکی کردا ہے دوسرا او بندہ ہے جڑا نیکی دسدا ہے. آپ نے فرمایا جنہ اللہ پاک اجر تے ثواب نیکی کرنے والے نو عطا کرنگے او نہیں اللہ پاک نیکی دسن والے نو بھی ثواب عطا کر دے جان گے. کون کہہ رہے نے محمد الرسول اللہ. پھر بڑھو صلی اللہ علیہ وسلم جنہ دی زبان میں جو ساری زندگی سجدے حق تو سوا اور کچھ نکلے ہی نہیں تے جے نہیں اعتبار آؤ قرآن دا کل پوچھ لینے گل آگئی جے زبان نبوت دی سنو رب تعالیٰ دا قرآن والنجم اذا ہوا. اے اپنے اپنی طبیعت دی گل ہے میں سونڈ والا مولوی ہوں اصل ہاں جی سادہ جی میرے واسطے تھوڑی اوکھی طبیعت ہو جاندی ہے تد میں کہنے ڈبے ذرا چلا دو میرے واسطے آسانی ہو جائے گی. ذرا غور کیجئے اللہ توفیق دے دے تسی اپنے ہی ساؤنڈ لے لو انشاءاللہ اللہ دے دے گا. تسی ویسے آج جنیاں دعاواں کروانیاں نے نا تسی سارے چنگے رہ جاؤ گے میرے کو کروا لو دعا. حاجی صاحب نبی پاک دی حدیث ہے کہ مسافر بندے دی دعا رب قبول کردا ہے. یا اللہ سونے اس مسجد نو جلد مکمل فرما دے اے دی تعمیر جلد مکمل فرما دے تے انہاں نو سونڈ بھی 3 لاکھ دا اپنا دے دے. اصل سونڈ پنجاب دا جڑا نا وہ 3 لاکھ روپے دا ہے اصل
وہ بھی اللہ دے دے گا. تو جدو تھی سارے کام کر لو گے پھر ایک جمعہ میں پڑھا لاں گا, پھر ٹھیک ہے. سبحان اللہ, کیا ہوتے بڑی چھتی سارے آنکھیں جی ماشاءاللہ. آئیے ذرا سن دے جانا زبان نبوت دی گل آگئی. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى. حضرات سنیے پھر پیار والا جملہ یوسف راشن نو کہہ لین دو. سرکار دا سینہ پاک, سارے بولو سرکار دا سینہ, آواز نہیں, سرکار دا سینہ, نبی پاک دا پسینہ تے سونے نبی دا مکہ تے مدینہ جڑے کہن ڈے نے پاک اللہ انہوں نے ایسے سال بلا. آمین تے کہہ لو. یا لن سارے نو مرد و خواتین حضرات نو میرے سمیتی کو جہاز بجا اللہ ایسے سال ہی بلا. سبحان اللہ. پھر پیار والا جملہ ذرا سن دے جائیے گا, لگے چلائیے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے. کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے. تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا, تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا, پھر کیا ہوگا؟ نظر جم جائے گی اس پر. بیت اللہ تھے, نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے. بیت اللہ, ذرا بیت اللہ دی محبت سے پڑھو ہاں تسی بھی. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. بڑا پیارا جملہ آ گیا جے, غور کیجئے. نہ اترا او اتنا حسن پر چاند اور ستاروں, رخ انوری جو دیکھو گے, رخ انوری جو دیکھو گے جگمگانا بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. حضرات بات دور نہ چلی جائے, غور کیجئے, گل بڑی پیاری سنوا. ایک امام صاحب گزرے نے, امام سفیان ثوری رحمہ اللہ انہاں دا نام ہے. بیان فرما دینے, مسلمانوں جدو تسی نیکی دا ارادہ کر دیو فوری طور تے نیکی کرو. مسجد بنان دا ارادہ کر لیا, مدرسہ بنان دا ارادہ کر لیا, رستہ بنان دا, قبرستان واسطے جگہ دین دا ارادہ کر لے, کسے غریب تے یتیم تے بیوہ دے سر تے شفقت دا ہاتھ رکھن دا ارادہ کر لے, کوئی بھی نیکی دا تسی ارادہ کر لے فوری کر گزرو. کتے ایسا نہ ہوئے تسی سوچن لگ پو شیطان لعین بیمان توڑے تے آ کے حملہ کرے تے تسی نیکی کرن تو پیچھے رہ جاؤ.
نیکی دا ارادہ کر لے فوری کر گزرو، پھر سوچو نا اے دے اندر فائدہ ہے کہ دے چ نقصان ہے، نہیں، نیکی کرنے اندر نقصان نہیں ہو سکتا، فائدہ ہی فائدہ ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ان رحمت اللہ، بولتے نہیں گئے ان رحمت اللہ قریب من المحسنین، بے شک اللہ پاک دی رحمت نے کی کرنے والے دے قریب جے۔ آؤ توجہ کرو، بات کے چلانا جاننا وا سورہ یونس آگی جے، میں قرآن دی آیتاں تواڈے واسطے لے کے آیا ہوں ہے جی کہ اے سنانیاں نے اللہ دی توفیق دے نال، اے کملی والے مصطفیٰ دے فرمایا پہلا تانوں دسے جنیاں گلاں کرنیاں نے پکیاں تے سچیاں تے صحیح سند نال سنانیاں نے انشاءاللہ تعالی۔ آئیے ذرا غور کیجئے، رب تعالیٰ دا قرآن ذرا سنتے جائیے، پارا 11واں آ گیا دے سورہ یونس دے آیت نمبر 25 تے 26 میں پڑھنا چاہنا وا، ایمان تازہ ہو جائے گا۔ واللہ یدعو الی دار السلام، واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم، للذین احسنوا الحسنى وزیادۃ ولا یرہق وجوہہم قتر ولا ذلہ، اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ اللہ قرآن دے نور نہ توڑے سارے دے سینہ نو مالک منور فرمائے۔ غور کیجئے میرے بزرگوں، جوانوں، سننے والی میری ماں بہنوں، اللہ پاک سلامتی والے گھر دی طرف بلاندے نے، واللہ یدعو الی دار السلام، اللہ پاک سلامتی والے کر، یعنی مالک جنت دی طرف بلاندے نے، سیدھے رستے دی طرف بلاندے نے۔ جیڑا بھی کوئی نیک عمل کرے گا، پاویں مرد تے پاویں کوئی عورت ہے، پاویں بچہ تے پاویں بوڑھا ہے، حضرات جیڑا بھی کوئی نیکی والا عمل کرے گا، اللہ پاک دے عمل نو ضائع نہیں کرن گے، اللہ کسی قسم دی ذلت رسوائی نہیں ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ ہمیشہ ہمیشہ جنت والے بڑے خوشحال تے بڑے مسکران تے رب دی جنت اندر رہن گے۔ واہ قرآن تیری عظمت تو میں قربان جاواں، صدقے جاواں، قربان جاواں۔ رب تعالیٰ نے بہار پیدا کی دی دے۔ آؤ ذرا قرآن پاک دا دوسرا مقام سن دے جانا، ہن پارا آ گیا جے 14واں سورۃ النحل جے تے آیت نمبر 93 پڑھنا جانا وا، من جاء بالحسنات فلہ خیر منہا ومن جاء بالسیئات فلا یجزى الذین عملوا السیئات الا ما كانوا یعملون۔ صدقے جاواں، قربان جاواں، میرے مالک نے اعلان کر دیتا دے جیڑا بھی کوئی نیکی والا عمل کرے گا، اللہ کے اندر میں نیکی دا بہتر بدلہ عطا کر جاواں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نیکیاں اندر مومن و اضافہ کر لو نا، اپنے نام اعمال اندر نیکیاں لکھوان دے جاؤ نا، گناہ مٹان دے جاؤ، نیکیاں لکھوان دے جاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں تو ہے ہی گناہگار ہاں، اگر اللہ معاف کرے ساڈا نام اعمال چیک کیتا جائے، ایک گناہ دے نال بھریا پے، اینے گناہ کے نام اعمال سیاہ ہو چکی ہے۔ حضرات آج دے جمعہ دا پیغام ہے، اپنے نام اعمال نو صاف کیجئے، اپنے نام اعمال اندر نیکیاں تحریر کیجئے۔ پھر پیار والا جملہ یوسف راشد توڑی نظر کر کے جانا چاہتا ہے، ایک گناہ تیرا لوکی ویکھن تے دے ول دیسی
کالا تے لکھ گناہ تیرے اللہ ویکھے او پھر بھی پردے پاوے۔ اے مت سوچو 80 سال ہو گئے گناہ کر دیں 40 سال 30 سال پتہ نہیں رب نے معاف کرنا ہے کہ نہیں کرنا۔ تیرے آن اندر دیر ہو سکتی ہے، رحمان دے راضی ہونے اندر دیر نہیں ہو سکتی۔ اللہ سانو نیکی کرنے والا بنا دے۔ آئیے ذرا گل بڑی پیاری سنو والی دے، قملی والے مصطفیٰ دا فرمان سن دے جائیے۔ سلسلہ حدیث صحیحہ 151 نمبر ذرا حدیث سن دے جائیے۔ آپ دی یونیورسٹی دے پہلے شیخ الحدیث جناب حضرت ابو ہریرہ، اے جامعہ محمدیہ یونیورسٹی دے پہلے شیخ الحدیث حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی، پھر بولو رضی اللہ تعالیٰ۔ حدیث پاک دے راوی نے بیان فرما دینے قملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آیا تے آکے پتہ کی کہندہ ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی میں روٹی کھانی ہے منو بھوک بڑی لگی ہے۔ غور کیجئے مردوں خواتین حضرات، گل آگی جے نیکی دے دھیان دینا سن دے جائیے۔ اے بوڑا آدمی کہندہ ہے اللہ دے نبی جی میں کھانا کھانا ہے منو بھوک بڑی لگی ہے۔ آپ سرکار نے اپنیاں بیویاں تے سڑیاں ماواں دے کار اندر پیغام بھیجے آئے، او ماواں لے جنہ دی شان اندر اللہ پاک دا قرآن آگے آئے، النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ آپ سرکار نے اپنی بیویاں تے سڑیاں ماما دے گھر اندر پیغام بھیجے آئے، مہمان نے کھانا کھانا ہے کچھ بھیجے آ جائے نا۔ آخر کار صحابی چل دے نبی پاک دیاں بیویاں دے گھر پہنچے نا، کسے بیوی دے گھر وچوں کھان واسطے کوئی چیز نہیں ملی، صرف ایک ہی پیغام آئے رب دا نام کافی ہے، گھر وچ کھان واسطے کچھ نہیں ہے گا۔ آخر کار مجمع اندر نبی پاک نے اعلان کیتے اے میرے صحابہ دی جماعت اس بوڑھے نو کون کھانا کھوائے گا، اس مہمان نو کون روٹی کھوائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی نے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی اس مہمان دی میں مہمان نوازی کرنا وا، مہمان نو میں کھانا کھوانا وا۔ مہمان نو نال لے لیا جناب ابو طلحہ نے، جلدے کر آئے نا، آکے اپنی بیوی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نہیں ام سلیم جلدی کر لے، نیکی دا اللہ پاک نے موقع دے دیدائی، نیکی کرنوا سے تیار ہو جا۔ اللہ دے رسول دا مہمان آگے آئے، مہمان نے کھانا کھانا ہے، بیوی بول کے پتہ کی کہندی وے اللہ والیا اے میرے سر دے تاج پیارے ابو طلحہ دی گھر وچ صرف تواڈے بچیاں واسطے کھانا موجود ہے، جے بچیاں نے کھانا کھا لیا مہمان بھوکا رہ جائے گا، مہمان نے روٹی کھا لی تے تواڈے تے میرے بچے بھوکے رہ جان گے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ بولے تے کہندے نے نی کرم والیے بچیاں دی خیر بھوکے رہ جان تے خیر سلائے، اللہ دے دے رسول دا مہمان خالی نہیں جانا چاہیے دا۔ اللہ اکبر کبیرہ۔ خیر اپنی بیوی نو کہن لگے نی ام سلیم اس طرح کر کھانا مہمان ڈگے رکھ دیتا جائے، تو دیا لالٹین چراغا بجائی صحیح کرن دی خاطر آئی، آکے بھوک مار کے بجا کے چلی جائیں۔ مہمان جی سمجھے گا ابو طلحہ میرے نال رج کے کھانا پہ کھاندے پہنے، کھانا مہمان دے کے رکھ دیتا گیا ہے، لالٹین چراغا جلا دیتی گئی ہے نا۔ بیوی آندھی ہے بھوک مارنی سی اصل دے اندر، لالٹین چراغا صحیح کرن دے بہانے آندھی ہے، بھوک مار کے دیا بجا کے چلی جاندی ہے۔ مہمان نے رج کے کھانا کھا لیا۔ حضرات
حضرات گرامی مہمان ہی سمجھدا پئے جناب ابو طلحہ رضی اللہ کو تعالی بھی میرے نال کھانا پہ کھاندے نے صبح دا ٹائم ہویا نماز فجر دا وقت ہو گیا فجر دی اذان ہو گئی نا حضرت بلال حبشی رضی اللہ کو تعالی نے فجر دی اذان کہہ چھڑی اللہ اکبر اللہ اکبر فجر دی اذان ہو گئی حضرت بلال نے اذان کہہ چھڑی نا حضرت ابو طلحہ رضی اللہ کو تعالیٰ کہندے نے میں نماز فجر نبی پاک دے پیچھے آ کے پڑھنا وا نماز فارغ ہوئے آپ سرکار نے منو بلا لیا حضرت ابو طلحہ کہندے نے میں بڑا غمزدہ ہو گیا پریشان ہو گیا آپ فرماندے نے ابو طلحہ پیاریا رات مہمان دے نال کنجدہ سلوک کیتا ہی حضرت ابو طلحہ کہندے نے اللہ دے نبی جی کوئی کمیاں پیشیاں ہو گیا نتے معاف کر دینا میری سرکار بولے تے پتہ کی کہتے نے اے ابو طلحہ پیاریا رات جو تو نیکی والا عمل کیتا ہے مہمان دی مہمان نوازی والا نیکی والا عمل تیرا اینا اللہ پاک نو پسند آیا ہے رہندی دنیا تک اللہ پاک نے قرآن بنا کے محمد پاک دے سینہ پاک دے نازل کر دیتا ہے جبریل امین قرآن لے کے حاضر ہو گئے پارا آگے جی اٹھائیاں دے سنو رب تعالیٰ دا قرآن جناب دا ایمان تازہ ہو جائے رب تعالیٰ نے بہار پیدا کی دیئے وَيُسِرُونَ عَلَى أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سبحان اللہ او نصیبہ والے مومن آدمی پاویں مردے تے پاویں عورتے جڑے آپ بھوکے پیاسے رہندے نے اگلے دا خیال رکھ دے نے اگلے مہمان نو کھلان دے نے پلان دے نے اللہ اکبر کبیرہ او لوگوں بڑھ چڑھ کے نیکیاں کریا کرو نیکی دے معاملے اندر کدی بھی بشانہ ریا کرو حضرات مہمان آ جائے مسجد وچ مہمان آ جائے خوش ہو کے انہوں کھانا کھاؤ چائے پلاؤ بوتل پلاؤ منجی بستر دا انتظام کرو مہمان نو پوچھ لو تیرے کول کرایہ بھی ہے کہ نہیں انہوں کرایہ بھی دو نیکی جو اللہ کو لینی ہے تے قرآن کہہ رہا ہے حل جزاء الاحسان الا الاحسان ان رحمت اللہ قریب من المحسنین بے شک اللہ پاک دی رحمت نے کی کرنے والے اندے قریب ہے مسلم شریف ہے 1028 نمبر ذرا حدیث سن دے جائیے میرے پاک نبی جناب محمد الرسول اللہ جنہ مجموعی آواز نہیں آ رہی درود پاک دی صلی اللہ علیہ وآلہ وسلم کملی والے مصطفیٰ دا فرمان ذرا سن دے جائیے آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے مجمع اندر اعلان کیتا ہے بڑا ہی اہم سوال کیتا ہے نبی پاک نے کاش کہ آج دے مسلمان لو اے 4 سوال یاد ہو جال اینا 4 سوالات میں تے تو عمل کریے نا رب محمد دی قسم جے گر اسی عمل کرانگے کدی بھی دنیا تے ذلیل نہیں ہوواں گے کدی بھی دنیا تے پریشان نہیں ہوواں گے اگر اسی عمل کریے نا کملی والے مصطفیٰ نے صحابہ دی مجمع اندر پہلا پتا اعلان کی کیتا ہے آپ فرماتے نے میرے صحابہ دی جماعت کیڑا بندہ جو تواڈے وچوں جن نے روزہ رکھے آئے گل سنیا جے دھیان نال کیڑا بندہ جنہیں آج روزہ رکھے آئے سر فرشت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہندے نے اللہ دے نبی جی میں روزہ رکھے آئے نبی پاک نے دوسرا سوال کیتے صحابہ کیڑا بندہ توڑے وچو آج جنہیں کسے دا نماز جنازہ پڑھیا ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بولے تے کہندے نے اللہ دے نبی جی نیکی والا عمل میں کیتا ہے نبی پاک نے تیسرا سوال کیتے
کیڑا بندہ جن اج کسے مسکین بندے نو کھانا کھوایا ہوئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہندے نے اللہ دے نبی جی نیکی والا عمل میں کیتا ہے. نبی پاک نے چوتھا سوال کیتا ہے کیڑا بندہ میرے صحابہ دی جماعت جن اج کسے بیمار بندے دا حال چال جا کے پوچھیا ہوئے, بیمار بندے مریض بندے دی تیمارداری کی دی ہوئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہندے نے اللہ دے نبی جی یہ نیکی والا عمل میں کیتا ہے. جدو نبی پاک نے 4 سوال کیتے 4 سوالوں دا جواب جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے دیتا. نبی پاک نے نبوت والی زبان وچوں پتہ کی فرمایا سی مجتمنا فی امر الا دخل الجنہ. پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے جس مومن آدمی دے اندر ایک دن دے اندر 4 خوبیاں پائیاں جان سمجھ لو بندہ پکا جنتی ہے. سمجھ لو بندہ پکا جنتی ہے. تے حضرت ابو بکر صدیق بولو کوئی شک ہے؟ اور نانا شک کرنے والا آپ مر جائے گا, آپ جناب کافر بن جائے گا جو انہوں نے ایمان اندر شک کرے گا. قرآن کہہ رہے او جماعت ہے میرے سامنے جو قرآن دی آیتاں انیاں آ رہی ہیں میرا دل کرتا ہے 30 پارے سنا کے جاواں. سبحان اللہ دے پڑھو. تسی سبحان اللہ کہندے کہندے تھک جاؤ گے, میں قرآن پڑھدا نہیں تھکاں گا. آدساں جماعت کیسی پیاری جس جماعت کے بارے قرآن آ گیا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. دوسرا مقام پارا 28 سے ان پارا 3 آ گیا دے رضی اللہ عنہم ورضوا ذالک لمن خشی ربہ. اے وہ جماعت جس جماعت رب راضی ہو گیا اے جماعت سارے دے سارے عرش والے رب دے نار راضی ہو گئے. پیارے جماعت صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی غور کیجئے. پھر پیار والا جملہ تواڈی نظر کرنا چاہتا ہے یوسف راشد صحابہ کی عظمتاں والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے کنیاں شاناں والے. غور کیجئے کیسا پیارا جملہ جناب دا ایمان تازہ ہو جائے گا. اس مسجد میں دوسری دفعہ میسیج دین لگا ماں کہ جدو بھی تھے آؤ اپنا سینہ کھلا کر کے آؤ تے دل وچ بات بٹھا کے جاؤ. اساں نفرت دی بات اتھو لے کے نہیں جانی, اساں محبت بڑیا پیغام لے کے جانا ہے انشاءاللہ. یہ تو دین سیکھ کے جانا ہے. سادہ لفظ اندر میں توڑے سامنے توجہ فرمانا جملہ بڑا پیارا رکھنا چاہنا وا. صحابہ کرام جنہاں نے اسلام دی خاطر اپنا تن من دن قربان کر دیتا ہے. نیکی دے معاملے اندر صحابہ سر فرشت نظر آن گے. سارے صحابہ وچوں نیکی دے معاملے اندر سر فرشت جناب نو ابو بکر صدیق رضی اللہ تعالی نظر آن گے. سبحان اللہ. تے قاری ارشد صاحب تو آڑی نظر میں کلام کرنا چاہنا ہوا. صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے. صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے. آقا دے اشاریاں تے قربان ہو گئے. شیخ بلال ساڑا پرا ہے انہوں کو مجبوری بن گئی ہے لیکن شیخ بلال ہوں دے انہیں خوش ہونا سی. کیوں جی جی صاحب اللہ تعالیٰ اس مرد مجاہد دی ماشاءاللہ صحت والی اللہ انہوں لمبی زندگی عطا فرمائے. اللہ دے کاروبار اندر برکت عطا فرمائے. حضرات بڑی محبت کرنے والا شیخ ساڑا بلال پر آئے. غور کیجئے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے. آقا دے اشاریاں تے قربان ہو گئے اونا لی تے جنتاں دے اعلان ہو گئے.
گھر بار بیوی نالے بال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے بڑا پیارا جملہ آ گیا جی انشاءاللہ طرف جاؤ گے سن گے حبشی نو ویخلا وہ زارا نیجے ڈولیا بلال حبشی رضی اللہ موقع ملیا تھے انشاءاللہ پوری سیرت انہوں سناواں گے حضرت بلال دی انشاءاللہ حبشی نو ویخلا وہ زارا نیجے ڈولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نیجے بولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نیجے بولیا کھیمیں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے بڑا پیارا مصرع آ گیا جے پورے مجمع میں جو سنن تو بعد سبحان اللہ دی چھالا نہیں چاہی دیئے سفران دے وچ جنہیں موڑیاں تے چایا ہے إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا سفران دے وچ جنہیں موڑیاں تے جایا ہے سپ بھی ڈنگ مارے یار نہیں جگایا ہے سپ بھی ڈنگ مارے یار نہیں جگایا ہے آج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بے رتبے کمال دیتے نے میرے پاک نبی جناب محمد الرسول اللہ پھر پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم قملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے تبوک دے موقع تے چندے دا اعلان کیتا صحابہ نے مال پیش کیتا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے جی جی پیارے عمر جی تسی کی لے کے آئے دے عرض کیتا اللہ دے نبی جی ادھا مال کروا لے وہاں سے چھڑ آیا وہاں ادھا لے آکے تواڈی خدمت اندر پیش کر دیتا ہے او نواریاں آئیا حضرت ابو بکر صدیق رضی اللہ خودان دیا آپ فرماندے نے صدیق پیارے تسی کی لے کے آئے دے جناب صدیق بولے رضی اللہ خودالہ نو عرض کیتا سونے آپے تے تسا نیکی دا اعلان کیتا ہے میں گھر دے اندر سوئی دے نکے دے برابر بھی کچھ نہیں چھڑ کے آیا سب کچھ ہی لیا کے توڑی خدمت اندر پیش کر دیتا ہے جس وقت حضرت ابو بکر صدیق نے انی گل کی دینا جناب عمر فاروق رضی اللہ خودال بولے تے کہندے نے میں تے دل وچ سوچیا سی جدوں بھی نبی پاک کوئی اہم اعلان کر دینے علل اعلان کر دینے حضرت صدیق نیکی دے معاملے اندر سب تو نمبر لے جاندے نے سرے فرشت نظر آندے نے آج میں صدیق اکبر نالو آپ اگے ودنا چلاوا حضرت عمر فاروق رضی اللہ کو تعالی نے جدو سنیا ابو بکر پیارے رضی اللہ کو تعالی نے کیا سب کچھ ہی سنیا لیا کہ میں توڑی خدمت اندر پیش کیتا ہے آپ فرماندے نے صدیق سب کچھ لے کے آگے جے کاروالے وہاں سے پیچھے کی جھڑ کے آئے جے عرض کیتا صدیق بولے رضی اللہ تعالی سنے نبی جی کاروالے وہاں سے اللہ تے او دے رسول دا پیار چھڑ کے آگیا حضرت عمر فاروق رضی اللہ کو تعالی بولے تے کہندے نے میں صدیق اکبر رضی اللہ کو تعالی دی زندگی دے اندر نیکی دے معاملے اندر کدی بھی صدیق نہ لو اگے نہیں ود سکتا سارے صحابہ وچو جناب نو نیکی دے معاملے اندر صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو سرے فرشت ہی نظر آنگے تھوڑا ٹائم موک گیا ہے میرا مضمون اجے تھوڑا جیا ہویا آوے قرآن پڑھیا ان رحمت اللہ قریب من المحسنین
دوسرا مقام حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان۔ رب دی رحمت نیکی کرنے والیاں دے قریب ہے، نیکی دا بدلہ نیکی تو سوا اور کچھ نہیں ہے گا۔ اپنے رب دی کس کس نعمت نو جھٹلاؤ گے؟ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں ساریاں نو کتاب و سنت دے مطابق عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ اللہ تیرا قرآن سچا، تیرے پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان سچا تے سچا ہے۔ اللہ جس نبی تے ایک قرآن والی عالی شان چٹھی نازل کیتی یا اس حبیب دے روضہ پاک تے کروڑوں درود و سلام دی بارش برسا۔ وما علینا الا البلاغ المبین۔